هذه الساعات وفي كل الساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ورزقا طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وعلى محمد صل على محمد وعلى محمد وأجل فرج آل محمد بآواز بلند صلوات سارا سارا. جتنے بیٹھے ہو کوشش کرو سارے صلوات پڑھو اونچے آواز میں. ذکر پاک دی مزید قبولیت واسطے جتنی ممکن ہے اتنی اونچی صلوات دی کوشش کرو. مجلس پاک دے وسیلے نال اپنے اور بانیان دے مرحومین نو یاد کر کے انہاں دی مغفرت واسطے بھی ایک صلوات ہدیہ کرو بلند آواز. وارث زمانہ دی جلد آمد و سلامتی واسطے واجب صلوات اللہم صلی علی محمد و آل محمد. نعرہ تکبیر کوشش کرو سارے بولو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری حیدری حسینیت یزیدیت دشمنان محمد و آل محمد تے لعنت صلوات باواز بلند سارے صاحبان. دعا ہے مالک بانیان مجلس عزا منتظمین اور معاونین مجلس دی محنت قبول فرماوے. عزاداران دا چل کے آیا زاکری نظام دی ڈیوٹی مالک عبادت شمار فرماوے. جملہ بے اولاد مومنین نو زندگی علی اولاد عطا فرما. بے روزگار مومنین نو با عزت با برکت روزگار عطا فرما. کربلا والے اند صدقہ بانیان مجلس دے رزق وچ وسعت اور برکت عطا فرما. جو مومنین بیمارن بیمار کربلا دا صدقہ مالک صحت عطا فرما. جو نیک حاجات لے کے مجلس سے مظلوم کربلا آئے چاہیں حسین سب دی حاجت روائی فرما. غزہ و فلسطین سمیت پوری دنیا دے مسلمانہ دی مالک مدد فرما. آمین. واجب سمجھ کے اکسو مدد ممکن تا ہے کہ حقیقی مددگار نو اذن خروج حاصل ہو گئے. ایسی صلوات تلاوت کرو کہ دعاوہ قبول ہو جائیں. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بلند صلوات الحمد لله رب العالمين الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والتين صلوات وعلى وصيه خلیفتہ و وارث علمہ علم الاولین والآخرین صلوات لعنت اللہ علی اعدائہم اجمعین اما بعد فقد قال نبینا الاعظم بسم اللہ الرحمن الرحیم یا علی انت زین الرحمن صلوات پروگرام ہے جی تھوڑا جب پڑھ لگی قبلہ اجازت ہے
جناب موسوی صاحب تشریف فرمائن، بزرگن سینئر مداحن، انہوں نے بھی زیادہ نہیں بہامنا تے مجلس بھی پوری پڑھنی ہے، مختصر اور مکمل مجلس. حدیث رسول تلاوت کی تھی، فضائل علی اگر کوئی ذاکر پڑھے تو اس دہور میں آ رہے، طالب علم کوئی پڑھے اس دہور میں آ رہے، عالم دین پڑھے اس دہور میں آ رہے، مجتہد پڑھے اس دہور میں آ رہے، تے اگر خود محمد مصطفیٰ پڑھے وہ کیسا فضائل ہو سی، وہ کیسی بات ہو سی جڑی بغیر وحی الہی دے نہ بولن والے نبی دے منہ چ نکلی. کائنات دے رسول فرمائے یا علی انت زین الرحمان، علی تو رحمان دی زینت ہے. توجہ کرنی. اچھا اس دے نال ایک اور حدیث پڑھنا سی، دعا کرے رسول فرمایا اپنی مجلساں نو زینت دیو، میرے بھرا علی دے ذکر دے نال، اپنی مجلساں نو زینت دیو میرے بھرا علی دے ذکر دے نال. زینت آ دے کس نو ہے؟ توجہ بھائی، زینت آکھیا کس نو جاندا ہے؟ جڑی چیز کسے دوسری چیز دے حسن چ اضافے دا سبب بنے، جڑی چیز کسے دوسری چیز دی خوبصورتی اچ اضافے دا سبب بنے، باعث بنے، اس نو زینت آکھیا جاندا. مثلا ہاتھ تینوں اللہ دتا ہویا ہے، ہاتھ تیرا پہلے تو موجود ہے، اور اس سے فرمان معصوم دے مطابق اگر عقیق دی انگوٹھی آ جائے، سارے بولے کرو، سارے رل دے مجلس وچ بولے کرو، او انگوٹھی تیرے ہاتھ واسطے بولو زینت ہے، سر تیرا ہے تے اگر اس دے اتے امامہ آ جاوے، او امامہ تیرے سر واسطے زینت ہے. جڑا مجلس شروع ہون تو ہن تک نہیں بولیا او میرے والے پاسے توجہ کرے، گھر تینوں اللہ دتا ہے تے اوتے زینب دے بھرا دا علم لگ جا، او علم تیرے گھر واسطے زینت. گلاں تری جڑیاں میں کیتیاں نو یاد ہیں، چلو میرے نال دوہراؤ تے وقت میں چوتھی کراں. ہاتھ موجود ہے وچ انگوٹھی آ گئی تو ہاتھ واسطے زینت، سر موجود ہے اتے امامہ آ گیا سر واسطے زینت، گھر موجود ہے اتے علم لگ گیا گھر واسطے زینت، کعبہ صدیاں تو موجود وچ علی آ گیا. کعبہ پہلے دن تو موجود، تیرا رجب نو بھی تیرا پیر علی آ گیا تو کعبے واسطے زینت. علی صرف بیت اللہ واسطے زینت نہیں، علی صرف بیت اللہ واسطے زینت نہیں، محمد فرمائے علی اللہ واسطے بھی زینت ہے. یا علی انت زین الرحمان، جڑی میں حدیث مجلس شروع کرن تے پڑھی ہے کہ اے علی تو رحمان کی زینت ہے. چلو ایک اور حدیث پڑھیے جی. سیداد باب فرمائے ماسل و علی فیکم کا ماسل الکعبۃ المستورہ، علی دی مثال تواڈے درمیان چھپے ہوئے کعبے دی مثال ہے، علی دی مثال تواڈے درمیان مستور کعبے دی مثال ہے. موسوی صاحب بیٹھے انہاں کولو دعا لواں، مستور چھپی ہوئی چیز نو آدن. ماسل و علی فیکم کا ماسل الکعبۃ المستورہ، علی دی مثال تیرے درمیان چھپے ہوئے کعبے دی مثال ہے. مصطفیٰ فرمائے جو بیت اللہ دا مزاج، او میرے بھرا علی دا مزاج، جس طرح نمازی حالت نماز کعبے تو رخ پھیرے اس دی نماز باطل، کسے دا دل علی تو پھر جائے اس دا ایمان باطل ہو. مہربانی بھائی، نمازی دا رخ حالت نماز اچ، ایک لمحے واسطے بھی اگر کعبے تو پھر، جڑے نے بولے اج ذرا شام علی کعبے نو کنڈ کرتے پڑیا ہے،
ایک لمحے واسطے بھی کعبے تو رخ پھر جاوے، منہ سجے کھبے ہو جاوے، ہاں نماز راندی ہے نہیں راندی؟ جس دا دل علی تو پھر جاوے اس دا ایمان نہیں راندا. مجلس لفظ زینت تے پڑھنی، علی کعبہ دی بھی زینت، علی اللہ دی بھی زینت. جڑا علی اللہ دی زینت ہے او یکم شعبان نو ایک لازے دی دھی نو ہتھاں تے چا کے جڑا علی اللہ دی زینت، جڑا علی کعبے دی زینت، او یکم شعبان نو دھی نو ہتھاں تے چا تے پیشانی تے بوسا دے کے فرما رہے ہیں انت زین و اب تو باپ کی زینت ہے. جڑا اللہ دی زینت ہے، آلیہ اس علی دی زینت ہے جسنو مصطفیٰ فرمایا یا علی تو رحمان دی زینت. یکم شبان نو وات دینو ہتھاں تے چاہ کے مولا علی نے فرمایا آقا آج دسو نا میں کہیں دی زینت. ہن توجہ کری، رسول فرمائے تو اللہ دی زینت، فرمائے آقا جے میں اللہ دی زینت تو اے میری زینت. اے جڑی دنیا تے آئی ہے اے میں علی دی زینت، اے میں حیدر کرار دی زینت. سیدہ پاک دا نام زین و اب عربی دے دو لفظاں دا مجموعہ ہے. صحیح، زین مانے زینت، اب آدن باپ نو باپ کی زینت. قرآن آدھے مال اور بیٹے انسان دی دنیاوی زندگی دی زینتن، مال اور بیٹے، اولاد نہیں مال اور بیٹے انسان دی دنیاوی زندگی دی زینتن. حسن حسین جیسے پتران دے ہوندے ہیں جڑی پیو دی زینت بنے حسن والی آدھے. حسن حسین جیسے مہربانی، حسن حسین جیسے بیٹے موجود ہیں علی دے گھر، عباس جیسے بیٹے موجود ہیں علی دے گھر، لیکن زینت دھی ہے. علی دی زینت، علی دی دھی. ایک صلوات پڑھو مخدومہ دی عظمت پہ سارے سارے. ایک جملہ اور پڑھ لما، بڑی داد ہو گئی، بڑی دعا ہو گئی، راضی کھلوتا. جدو سیدہ پاک دنیا تے آئے تو رسول کائنات امیر المومنین سیدہ پاک اور حسنین نے وکھرے وکھرے، توجہ بھائی، وکھرے وکھرے نہ رکھے. محمد مصطفیٰ نے جا کے فرمایا یا علی تیری یہ دھی میں محمد دی روح ہے، تیری یہ دھی میں محمد دی روح ہے. علی فرمایا آقا میری زینت ہے، سیدہ فرمایا بابا میری شبی ہے. بولے کرو مجلس سجدہ، سارے بولے کرو. نبی آکھے میری روح ہے، علی آکھے میری زینت ہے، سیدہ فرمایا میری شبی ہے، حسن فرمایا میری مشیر ہے، حسین فرمایا شریکت الحسین ہے. تو آڈے کو لداد دھیر ساری لے لئی. اگلا جملہ میں جناب محترم سقلین عباس موسوی صاحب دی جھولی تک پہنچا کے دعا بھی لما تے داد بھی لما. نبی آکھیا میری روح ہے، علی آکھیا میری زینت ہے، بطول آکھیا میری شبی ہے، حسن آکھیا میری مشیر ہے، حسین آکھیا میری شریک ہے، میری بھائی وال ہے. اس دن تو بعد فضا جدو ہی علی انوے کھیا پنجہ دیا پنجھ گلنا یاد کر کے آدھی آئی اے زینب نہیں یہ خلاصہ ہے پنجھ تان جا رہی ہے. کیا بات ہے بھائی، اے اوے جس سے محمد بھی ہے، اے اوے جس سے علی بھی ہے، اے اوے جس سے بطول بھی ہے، اے اوے جس سے حسن بھی ہے، اے اوے جس سے حسین بھی ہے، خلاصہ ہے پنج تن جا رہی. دنیا تے آئی تو رنی اکھا نہ کھلیاں، پڑھ لی مجلس
रुन्नी और अखां न खुलियां, धी रुन्नी तो मां भी रुन्नी, अखां खोल मैं तेरी मां बतूल हां, नहीं खुलियां अखां। बतूल नूं रोंदा डिठा तो नबी रुन्ने, नबी ने शहजादी नूं हत्थां ते चाया, अखां खोल मैं तेरा नाना मुहम्मद हां, न खुलियां अखां। नबी रुन्ने तो अली रुन्ने, अखां खोल मेरी जीनत मैं तेरा बाबा अली हां, न खुलियां अखां। अली रुन्ने तो हसन भी रुन्ने, हसन हत्थां ते जाके फरमाया अखां खोल मैं तेरा अमीर भेरा हसन, झोली फैला पवे बंदा हो नहीं सकता तेरी बेवस हाय ना निकले। सारा घर रुन्ना, न रोवण बंद होया न अखां खुलियां, ते पता लगा करबला दे गरीब ने। अम्मा फिजा ये मेरा पूरा वेड़ा क्यों रो रहा है? फिजा फरमाए तेरी बहन दुनिया ते आई है, न अखां खुलियां ते न रोवण बंद होया, जल्दी दे नाल टुर के मां नाने बाबे ते भेरा दे कोल आया, हाथ वधा के अकबर दा बाबा दे मैन दे अमीरन केड़ा पता, गरीब रोवन तो चो कि कराना। फरमाया नाना भी अमीर है, बाबा भी अमीर है, हसन भिरा भी अमीर है। हुसैन आदे नाना मेरा नबियां दा सरदार है, बाबा मेरा वलियां दा सरदार है, माँ मेरी आलमीन दी औरतों दी सरदार है, हसन जवान आने जन्नत दा सरदार है, हुसैन आदे मैं भी गरीब, मेरी बहन भी गरीब, जिन्हों अजे समझ नहीं आई मजलूम आदे मैं भी मुसाफिर, मेरी बहन भी मुसाफिर, अजे तक भी जिस दा हाथ सीने ते नहीं आया शबीरा दिन मैं भी मदीने च मेहमान, मेरी बहन भी मदीने च मेहमान। जवान बड़ा सोहना रो रहे, चिट्टी दाड़ी वाले बुजुर्गों दी हंजू मैं रुखसारा ते वेख रहा, एक लाजे दी बहन नूं हत्थां ते चाके मजलूमे करबला फरमाए अखां खोल मैं तेरा करबला दा गरीब भरा हुसैन। जेड़ा बंदा शहज़ादा फतवे दी जादी चू निकल के मजले सुन रहा है, मैं फखरे मरियम और फखरे ईसा दी गल कर रहा, जेड़ा ईसा दे झूले च बोलन दा कायल है उसकी हाय न निकली मैं सैयद नूं दुख लग सी, अखां खोल मैं तेरा गरीब भेरा हुसैन। अखां खोलन तो पहले लब हल्ले ते आवाज आई है, इन्हां सारिआं आख्या है ते मैं तेरे इंतजार च मैं अखां नहीं खोलिया, खुलेनी आ लेकिन उधार ही कल नेजे ते बंद ना करन दे सा। हुसैन आज तेरे आखे ते खोल रही मरहबा मरहबा मरहबा। जी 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 सैयदा तोड़ा पुरसा कबूल फरमावे, मैं बिस्मिल्ला करा सही। जी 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 मैं दोहरा देना, फरमाए खोल दी हां तेरे हुक्म ते अखा खुले नहीं, क्योंकि मैंने इंतजार आई मैं इस दुनिया ते भी इस आलम भी सब तो पहले तेरा चेहरा वेखा, खुलेंदी हाँ लेकिन कल नेजे ते हाय बोलो बंद। जी जी बिस्मिल्लाह, बीबी आदि खुलेंदी हाँ लेकिन कल नेजे ते बंद न करन दे सा। मजलूम करबला हाँ न लाया शहजादी नू, ए दोए भैन भिरा अद दे भईवाल जो बनी है भिरा दी, सौखा काम नहीं जड़ा अली दी धी दे जिम्मे आई, वो सौखा काम नहीं, वो अली दे पुत्रा तू औखा है, इंजे नहीं वधी फिरावां तू, सबर च भी जुर्रत च भी। बाबे दे लहजे च खुतबे पड़े यार, तुसा मजलिस का माहौल ही बदल दिता है, तोड़े गिरीए मजलिस का रंग ही बदल दिता है। मैं हुण ज्यादा देर तकलीफ ना देसा, बस चार हंजू आ गई, दो हो राजा मैं भिरा करबला मारे गए, जिस दा चेहरा दुनिया ते आया सब तो पहले जिस दा चेहरा डिठा उदे नाल प्यार कितना है, उस हुसैन नाल मवद्दत कितनी है, उस हुसैन दे चेहरे नाल इस भैन नूं इश्क कितना है। करबला तो शाम तक सुनते रहते हो जो बंदे अली दियां धीयां नूं मारे है, हर जाकिर पढ़ता है, हर आलिम पढ़ता है जो बंदे अली दियां धीयां नूं
سفر چ مارے. دو سطرہ میں پڑھنی ہیں مزوی صاحب اردو زبان دیا. انہاں دو سطرہ چ غربت بھی ہے, اس چیز دا اندازہ بھی لا لمی جو حسین نال مودت کتنی اس. کمال دو سطرہ کسے لکھیاں کہ کسی نے مارا جو پتھر تو چپ رہی زینب. میں دوہرا دینا اگلی سطر بڑی اوکھی, حسین نال عشق کتنا ہے. کسی نے مارا جو پتھر تو چپ رہی زینب. ایک دفعہ پھر سنو, کسی نے مارا جو پتھر تو چپ رہی زینب, اور کہا جو باغی کسی نے تو رو پڑی زینب. جڑی سر زخمی مرحبا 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 جی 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 جی. کسی نے مارا جو پتھر تو چپ رہی زینب, اور کہا جو باغی کسی نے تو رو پڑی زینب. سر زخمی ہویا تے نہیں رونی, پتھر لگن تے نہیں رونی, تے جدو کسی آخیا نا باغی آئی آدھی آئی میرا جگر پھٹ گیا. میرا باغی نہ آئی, میرا نمازی آئی. بلکہ اگر میرے لفظوں کی تائید کرو نا تو تہاڈی ہائے تائید ہے. نمازی نہیں آدھی آئی, نماز ہے میرا حسین, نماز ہے میرا حسین. وطن تو ٹریے تو شام آئی, ہائے دو محرم کربلا پہنچیے تو شام آئی, دس محرم نو لٹیے تو شام آئی. یارہ نو جتھے شہزادی بن کے رہی آئی اتھے قیدن بن کے آئیے تو شام آئی. اور شام دے باہروں کھلوتے اٹھ تو لتھیے تو شام آئی. اتھائی چار سطرہ پڑھدا پرانے ذاکرین پڑھ گئے. شام دے ویلے شام دے باہروں آیا پور شریف ملہدہ, بازار دی بھیڑ تے نظر پئی سا رک گیا اون دماغ. ہاتھ کھول باسے تے سینے تے آسینہ تے کئی لکھ بدماش دے مجمع وچ جدو آئس خیال ردا دا, کسے رشتہ دار کولو نہیں منگی چادر ویر دے قاتلا دے واسطہ. میں بسم اللہ کروں ما زہرا دا. بڑا اوکھا ہے بازار دا دکھ پڑھنا, بڑا اوکھا ہے دربار دا مصائب پڑھنا, لیکن رنگ ایسا بن گیا. میں زیادہ دیر پڑھنا نہیں چاہتا, ایک جملہ سنو. موسوی صاحب بھی دو دفعہ دے زوار ہیں شام دے, میں بھی دو دفعہ ہو جا ویکھایا جتھے سجاد ماواں دے کٹھے. جھولیاں پھیلاؤ میں دعا منگدا, جھولیاں پھیلاؤ سارے عزادار میں دعا منگنا. اللہ مظلوم کربلا دے آخری سادہ واسطے جتنے عزادار مجلس سے حاضر ہیں نم اتنا رزق دے کلے نہیں زندگی اچ کم از کم ایک دفعہ دھیاں تے بہنا دے کٹھے ہو بازار ویکھن جتھے زینب بہ کے ٹرو دی گئی. کم از کم زندگی اچ ایک دفعہ او مقام ویکھن جتھے علی دیاں دھیاں بڑا اوکھا حسین بچایا. اے سن دے راندے ہو نا جو حسین توحید بچائی, حسین نانے دی نبوت بچائی, حسین بابے دی ولایت بچائی, حسین ماں دی صداقت بچائی, تے حسین نو بچایا حسین دی بہن. حسین سب کچھ بچایا ہے روز عاشور فجر تو لے کے اثر تک, کسے دی عظام تو لے کے اپنے سجدے تک, کسے دی جوانی تو لے کے اپنی ضعیفی تک. حسین دے لگے نی 8 یا 9 گھنٹے تے بہن دی زندگی لگی ہے بھرا بچائیں دے, ساری زندگی لگی ہے علی دی دھی دی ساری زندگی لگی ہے حسین بچائیں دے. میں دارین قربان کرا, خدا تو انہوں لے جاوے نقشہ ذہنچ بناونا, میں تورے ذہن تیار کر کے ایک کومنٹ کرنا ہے. باب توما او دروازہ جتھوں علی دی دھیاں نو بازار حمیدی اچ داخل کیتا گیا. توما ایک عیسائی دا نا ہے, عیسائیاں دا محلہ ہے. اتھوں دے بارے ذاکرین پڑھ دین جو مسلمانہ چادرہ نہ دیتیاں تے عیسائیاں دیتیاں, اے ایو محلہ ہے. اس دروازے چوں علی دیاں دھیاں بازار اچ داخل ہوئیاں. بازار حمیدی آج بھی اسے حالت اچ موجود ہے. آج تو کچھ صدیاں پہلے اتے چھت پا دیتی گئی ہے,
باقی وہ عمارتاں وہ بالکل مکان وہ کھڑکیاں وہ دروازے اس حالت سے زیادہ گواہی دسو اس حالت چ موجود ہیں جتھے بازار مقد ہے اتھے پتھراں دا ترٹو یا دروازہ اج بھی کھلا ہے جس نوں بابو سات آدن گھنٹیاں والا دروازہ باقر دا بابا دا ایو جائے جتھے ماماں دے کٹھے ترے دیاڑے میں سورج چڑھدا ہی ڈٹھا ہے مرحبا امر ہاتھ پیارا نہ کرے میں علی دی دھی دا قتل پہ پڑدا میں ترے دیاڑے سورج لاندا ہی ڈٹھا ہے 15 اذاناں جڑیاں سندے ہو جو علی دیاں دھیاں 15 اذاناں سنیاں وہ اسے جا تے کھلو کے سنیاں اور اتھوں دربار یزید دا فاصلہ سیدادہ زیادہ تو زیادہ 42 یا 43 قدم ہے اس تو زیادہ فاصلہ نہیں قبلہ اجاز حسین کاظمی مدرسہ محمدیہ سرگودھا والے 2009 چنہ چہلم کربلا کربلا تو شام گئے چہلم انہ شام کیتا انہ دسے آزاداراں نوں بھئی اے 42 قدم اے باب و سات تو لے کے تے دربار دے دروازے تک اے جتھے سانوں ادھا منٹ لگا ہے نا اتھے علی دیاں دھیاں دے 6 گھنٹے لگے آ کسے پوچھیا قبلہ اتنا وقت کیوں لگا ہے فرمایا ایو جائے جے دے بارے صاحب مالی سبتائن نے لکھیا ہے اگلے راہ نہ اندین دے پچھلے کھلون مرحبا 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 ہاتھ سارے عزاداراں دا سارے یسینے دے آوے ایو جائے جتھے بے بے کے ٹر دیا اتیا دیا ہی حیا کرو میں تو نے نبی دی دیا اے دربار دے اندر وقت اچھا تخت ملعون جتھے بیٹھا رہے ہے آج بھی اسے حالت جو موجود ہے سامنے جھکی جائے جتھے علی دیاں دھیاں نشاندہی کیتی ہوئی انہیں جتھے علی دیاں دھیاں کھلوتیاں رہیں اس دے تخت دے کھبے پاسے یحییٰ بن زکریا نبی دی قبر ہے ایک جملہ پڑھنا اس دے بعد ہکو مین یحییٰ پڑھنا بازار دا جملہ لیکن سمجھا لیا تینوں نقشہ یحییٰ بن زکریا نبی دی قبر اس دے تخت دے بالکل سامنے دوسری یا تیسری پوڑی جتھے حسین دا سر ہے خیزران دی چھڑی اس دے ہتھ وچ کدی یہ رخساراں تے لیندا ہے میں تے پردے نال گزریا میں روایت تے نہیں کھلا پڑدا میں تے اشارہ کیتا ہے کدی لباں تے لیندا تے تانا مار کے دے بیعت کرے ہاں بھینا میرے دربار وچ نہ آنی ہاں کسے پوچھے آئے او یزید کون ہے تے کیوں مرایا ہے ادھے حسین ابن علی ہے نماز نہیں پڑھدا اس ویلے آپ علی دی دھی سیدہ پہلے ڈٹھا ہے نبی دی قبر والے پاسے فرمائے نے اللہ دا نبی میں نبی محمد دی دھیاں قبر چ بہرا گواہی دے میرا باغی نہیں میرا نمازی آئی ہاتھ شیعہ دا نہ ہوئے جڑا سر تے نہ آوے قبر ہلی آواز آئیے کیویں بہرا وا زہرا دیاں دھیاں دے سر تے چادر کوئی تساں میرے سردار محمد دیاں دھیاں ہو میں محمد دا نوکراں کیویں بہراواں اے امام سجاد پوچھ دے رہے اے اٹھاں تو لتھیاں نہیں شام دے بارو لہائیاں گئیاں امام سجاد پوچھ دے رہے کتنی دیر ہے تنزیہ لہجے چ حساس کیا دن اجے رش تھوڑا ہے اجے ہجوم نہیں ہویا بے شک سائی کر لو اجے لوگوں دی بھیڑ نہیں ہوئی حاجی عاشق حسین قیامت مرحوم دے درجات بلند ہوئے انہوں دا جملہ ہے کہ کچھ لکھی کے آیا امام دے ہتھاں تے اتھے میں ایک لفظ دا ناصر اضافہ کیتا ہے میں درانا جدو امام نے پڑھن واسطے سر جھکایا اکھیاں جو پانی آئی تے جلے پڑھ کے نگاہ بلند کیتی ماں دی نظر پئی پانی مک گیا رات بولو لڑ پئی جگر پھٹ گیا اللہ شام وکھاوی جتھے کلی ستی ہوئی علی دی دھی رات لڑ پئی جگر پھٹ گیا بی بی حدیث سجاد سارے رستے رونا ہے مگر پانی سجاد ہن رات کیوں رونا ہے امام فرمایا اما اس وچ لکھے ہویا جڑی نہیں ٹر سکدی بولو جڑی نہیں ٹر سکدی اور ٹر دی آوے اچھا نہیں ہزار دے دے بی بی آدھی ٹرنا میں رات تیری لڑ پئی ہے سجادہ دل ماں بازار خالی نہیں
کئی ملکاں دے بدماش پیا دن آ گئی ہیں بدر علی علی دی ادھی مرحبا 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 ہے کر کے رونا زادار دی شان ہے ماں دے ودن آ گئی ہیں خیبر علی علی دی ادھی اعلان کر کے ودیا دے بدل لینا ہے سفین علی غازی دی ہائے سفین علی غازی دیا بہنا بیبیا دیا سجاد جے بازار خالی نہیں ودی اجازت میں رحمان نال گل کرے لیا زدارو بازار دے موڑ تو پہلے آلیا مٹی تے جان پئی ہے رسیاں لے ہاتھ ودا کے آ دیے آئے رب العزت میں زینب ہائے گو تنگ بازار دا ٹر سکتی پر ٹر دی ہاں میں کھوندی ترے دی لوڑ رو کے بی بی آدی نہیں اوف کیتی باوے مات بھجا میرے ویر دی مرحبا سارے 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 ہائی شامل ہو عرفان بھرا تھوڑا سہارا دے میں ایک وین پہنچاوا پہلا قدم جس بندے دا ذہن مجلس چے پہلا قدم علی دی ادھیاں دا اٹھے آئے جتھے علی دے پتر ہی نہیں آوڑا میرے وطن دے غیرت مند ددارو اعلان ہویا پتھر مارا باغی دیاں بہن آیا ایک عورت آ دیے میں ان مارنا ہے پتھر حسین نہ لگے ازادارو گھوڑے دی گردے لالو پرواز کیتا ہے بھائن دے سر پہ آ کے غازی یاد ہے جیڑا حکام دیتائی آج شام دے وچ سر دے ماتم اویو کربل جا فرماوا غازی یاد ہے نام باج پلان آئے اٹھا تے چڑھوا بسم اللہ زخمی دھیاں علی دھیاں تیرا پرسا قبول فرماوے مجلس ہے مظلوم کربلا دی عزاداری ہے کسے عزادار دے دل تے ٹھیس نہ لگے میں پڑھ لی اپنے حصے دی مجلس اگلا قدم چایا پہلا واسطہ نے کیا دیا حیا کرا میں تہاڈے نبی دی دھیاں اگلی ملت کر کے آ دیا حیا کرو میں او دی دھیاں جیندا جنازہ ادھرا جڑے حلقے دے ماتمیوں اگلا وین ایسا کیتا ہے شام دیاں دیوارا حل گئی ہے رسیاں لے ہاتھ ودھا کے آدھیے میں لوگو دھی اپنا لہجہ کوئی نہیں اللہ زینب دے لہجے دا پردہ بنایا دو ہستیاں نو مسلمان ڈھیر ماریا باغ لیا کربلا غازی نو ڈھیر ماریا کربلا تو شام تائیں علی دی دھی زینب نو ڈھیر مارے وجہ کیڑی ہے غازی دا چہرہ علی آلا زینب دا لہجہ بابے دے لہجے چ بولیے اکبر دے بابے دیاں نیزے تے اکھاں کھلیاں سیدہ دھیالیا اللہ ظالم نال کیوں بولے لیے جڑے ماتمیو وہیں کر کے آ دیے کھڑن بدما شچا کا تے میرے نال
رب تیری ہے قبول ہوے تیرا گریا قبول ہوے بانی مجلس درس کے مالک برکت دے ویل جس بندے دی اجے تک ہے نہیں نکلی مجلس مسائے پڑھنے لے میں دعا دتی آئی اللہ تینو اتنا رزق دے وے تو دھیاں رلا کے شام جاوے آمین آکھنا ہن جڑے ہلکے دے ماتمیو ہن میں دعا نہیں دے رہا المین دے درمیان کھلو کے سید ہاتھ بدی کھلوتا ہے دن دا موقع ڈھیر سارے بندیاں دے وچ میں ہاتھ بدھے شام نہ جا سکدا ہوئے سال چ کم از کم ایک دفعہ دھیاں رلا کے لاہور لگ گیا کر غازی دی بہن سنے سیدادہ ام حجام نامی عورت ہے ظالم دی بچی آدھی ان مار لے جڑی علی دی وڈی دھی ہے رقیہ سین رسیاں چ گردن ودھائی ہے وین کر کے آدھی ہے الا وچ میں وکھری